سیانے کہندے 100 کوہ دریا تے ستھن موڈھیاں تے۔ وی زمیندار ایس ٹائم کتا گڈ رہے آ۔ کتا ای سیانے کہندے کوئی گالھ وی کڈھے تاں پی جو، وی کتے کتا گڈن توں نہ پیا رہوے۔ وی ایس ٹائم کنک دی گڈائی وچ سانوں یوریا کھاد جیہڑی قیمت 3200 روپیہ، سانوں 5000 نوں لبھ رہی اے۔ ڈی اے پی جیہدی قیمت 12,000 نوں آ، سانوں 15,000 توں اتے لبھ رہی اے۔ ایس ٹائم اوہ اے سی صاحب دے، ڈی سی صاحب تے کمشنر دے ڈالے اوہ گراج چ کھلوتے آ۔ جدوں کنک دھیاں پتراں طرح پال لینی اے، تے رات دے 12 وجے وی کھیتاں دے وچ ایہناں دے ڈالے پہنچ جانے آ۔ کوئی عوام دا کوئی کسے طرح دا بھلا کرو۔ میں کہندا بھلا اکو بندہ ای کر سکدا۔ جداں کوئی ہیلی کاپٹر دے وچ وزیر اعظم صاحب جا رہے، نال کوئی دو چار مشیر سی۔ وزیر اعظم صاحب کہندے کہ قوم غریب آ، میں 100 روپیہ تھلے سٹدا، کسے اک گھر دا بھلا ہو جاؤگا۔ مشیر بولیا جی، کہندا 100 نہ سٹیو، 50 50 دے دو سٹ دیو وی دو گھراں دا بھلا ہو جاوے۔ اوہ کہندا اچھا۔ تیجا مشیر بولیا کہ جی 10 10 آلے 10 سٹ دیو وی 10 گھراں دا بھلا ہو جو۔ وزیر اعظم ششو پنج پے گیا، اوہنے پائلٹ نوں پچھیا وی دس یار کی کراں؟ پائلٹ کہندا جی تسی قوم دا بھلا کرنا چاہندے او؟ کہندا ہاں۔ کہندا جی فیر مینوں جہاز ای سٹن دیو۔